الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ لَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا ذوق شوق پر والصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا درود تحیت و ثنا بعد دعا ہے اللہ رب العالمین دی پاک بارگاہ عالیہ دے اندر کہ اللہ رب العالمین حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی، آج جس موضوع دے اتے جناب دے سامنے گفتگو کرنی ہے اس دا عنوان ہے اسلام دے اندر عورت دے پردے دا کی احکام ہے۔ اسلام دے اندر عورت نو اللہ رب العالمین نے کی عزت عطا فرمائی ہے۔ اسلام دے اندر عورت دا کی مقام ہے۔ اللہ رب العالمین دے سونے نبی نے فرمایا کہ اے میری امت، میں جا رہا آخری خطبے دے اندر آپ نے ارشاد فرمایا کہ میں تو آڑے اندر دو چیزاں چھڑ کے چلیاں، ایک اللہ دا قرآن چھڑ کے چلیاں، دوجا اپنا گھرانہ چھڑ کے چلیاں۔ اللہ دے قرآن نال پیار کرے آجے، میرے گھر دی اتباع کرے آجے۔ جدوں کو مسئلہ بن جائے یا اللہ دے قرآن چو لبے آجے یا میرے گھر وچ لبے آجے۔ یہ مسئلہ بنیا عورت دا کی مقام ہے، عورت دے پردے دے بارے آج جگہ جگہ دے جنابے والا شادی دا موقع ہے۔ شادی دے موقع دے ہوتے سب تو وڈی جہلیت دا مظاہرہ یہ کیتا جاندا ہے کہ عورتاں بے پردہ چھڑ دیتیاں جاندیاں نے، وہ جنابے والا نچدیاں بھی نے، گاندیاں بھی نے، واہیاتیاں کردیاں نے۔ اللہ رب العالمین ہن سانو مسئلہ درپیش آیا، اساں اللہ رب العالمین دے قرآن کول گئے ہاں، پھر سونے نبی دے گھر کول جاواں گے، جو حکم ہوئے گا جناب تسلی نال سماعت فرما کے او دے اتے عمل کرن دی اللہ رب العالمین توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، امر دا صیغہ فرمایا، حکم فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اپنے گھراں دے اندر قرار پھریا جے، اپنے گھراں دے اندر بیا جے۔ لا تبرجن تبرج الجاہلیۃ الاولی، زمانہ جاہلیت دیاں عورتاں وانگو باہر نہ پھریا جے، بازاراں دی رونق نہ بن جایا جے۔ مت تساں بازاراں دی رونق بن جاؤ، نا نا، اے مسلمان دی عورت اپنے گھر دے اندر قرار پھریں۔ زمانہ جاہلیت دیاں عورتاں بھی کر دیاں سن، جدوں بازاراں دے اندر پھرنا اپنے دوپٹے نوں سر دے اوتے بن لینا، جدوں انہاں نوں آکھیا جانا اپنے دوپٹے نوں سر تے کیوں نہیں لیندیاں جے، ہن آکھنا ساڈے کم دے اندر رکاوٹ بن دی ہے، اساں اینوں نہیں لیندیاں۔ او خدا دیا بندیا، اج بھی تینوں کئی لیڑیاں لبن گیاں جہڑیاں سر دے اوتے دوپٹہ نہیں لیندیاں، جدوں انہاں نوں آکھیا جائے کیوں نہیں لیندیاں، او آندیاں نے یہ چلن وچ رکاوٹ بندا ہے، یہ ٹرن وچ کم وچ رکاوٹ بندا ہے۔ خدا دیا بندیا، یہ تے زمانہ جاہلیت دیاں عورتاں دا قول سی۔ اللہ رب العالمین نے تیری میری عورت میں حکم نہیں فرمایا، حور تو ود مقام عطا فرما کے اللہ رب العالمین نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ۔ ذرا جیندیاں بول سبحان اللہ۔ یہ تے اللہ دا قرآن سی۔ او یارا سونے نبی دے گھر دی گل سن،
حضرت سودا بن زمعہ رضی اللہ تعالیٰ عنہا اے میرے سونے نبی دیو گھر والی جیری اجمی نے باقی ساریاں ساڑیاں ماواں عربی نے آپ سرکار دے کول عربی عورتاں مدینے شریف دیاں عورتاں اکٹھیاں ہو کے آ گئیاں آ کے عرض کر دیاں نے اماں جی سانو ایک مسئلہ درپیش آ گیا ہے میری اماں نے فرمایا کی بنیا ہے عرض کر دیاں نے اماں جی ساڈا دل کردا ہے اساں حج کرن دی خاطر جائیے اللہ رب العالمین دا فرض ادا کرن دی خاطر جائیے لیکن اماں جی ساڈا یہ دل کردا ہے ساڈے نال ساڈے نبی دی کوئی گھر والی ہونی چاہیے ساڈے نال کوئی اماں جان ہونیاں چاہیدیاں نے آ میری اماں دا جواب سنتے کلیجے نوں ٹھار لائے میری اماں جی نے فرمایا او مدینے والیو سن لو ساڈے اُتے اللہ رب العالمین نے آج فرض فرمایا سی لیکن اساں اللہ رب العالمین دا او فرض ادا کر لیا ہے ہون ساڑے اتے حج فرض نہیں ہے بلکہ نفل ہے لیکن گھر دے اندر رہنا ساڑے آستے فرض ہے اساں اللہ رب العالمین دے فرض نو چھڑ کے نفل دی خاطر نہیں جا سکدیاں او مسلماناں تیری تے میری اماں نے جواب دیتا ہے حج ضرور اللہ رب العالمین دی عبادت لیکن ہونے نفل ہو گیا ہے فرض ادا کر لیا ہے او تیری تے میری اماں نے تے درس دیتا ہے اگر جناب والا گھر دے وچوں باہر نکلنا پوے نفل دی خاطر اپنے گھر دے اندر رہ جا اپنے گھر دے اندر بہ جا ساڈے اسلام نے تے حکم فرمایا ہے پھر اپنے ضمیر کولوں پوچھ کے مینوں دسے نا او جیری اماں نفل دی خاطر باہر نہیں پہ جاندی امت دیاں بچیاں نوں نے کی درس دیتا ہے اپنے گھر دے اندر بہ جاؤ آ بازاراں دی رونق نہ بن جایا جے سنمیاں دی رونق نہ بن جایا جے آ جناب والا تھیٹر دی رونق نہ بن جایا جے او سونے آئے تے میری اماں دی گل سی آ تینوں گل سناواں آ سرکار آپ سرکار دی امت دے اندر بھی ایسیاں عورتاں گزریاں نے جنہ اپنی عزت اپنی جان نالو وت ذرا جیندیاں بول سبحان اللہ فرنگ آسویہ دے اندر لکھیا ہے آج جدوں ملک پاکستان تے ہندوستان جدا نہیں سنوئے اس دے اندر ایک غریب مسلمان سی جدے گھر دے اندر اگ لگ گئی ہے گھر دے اندر اگ لگ گئی ہے وہ بی بی باہر آئی ہے وہ دا بچہ اندر رہ گیا ہے وہ بی بی اپنے بچے نو لین دی خاطر اندر گئی ہے آپ محلے دے اندر شور پہ گیا رولا پہ گیا لوگ اکٹھے ہو گئے سارا محلہ اکٹھا ہو گیا آگ لگ گئی ہے آگ نے جناب والا چارے پاسوں لپیٹ لیا او جدو بی بی نے ویکھیا باہر سارا محلہ اکٹھا ہو گیا ہے جناب والا ایک کونے دے اندر کھلو گئی ہے او دا بندہ آکھدا ہے بی بی باہر آ جا نہیں تے جل جاویں گی مر جاویں گی او بی بی آکھدی ہے او میرے شوہرا میں کیویں باہر آ سکنیاں اگے غیر مرد آ گئے نے او بی بی مر جائیں گی بی بی آکھدی اج میں جان دے سکنیاں لیکن اے چہرہ کسے غیر مرد نوں نہیں وکھا سکدی ہاں آج میں مرد سکنیاں لیکن اپنا چہرہ غیر مرد نوں نہیں وکھا سکدی او خدا دیا بندیا اللہ رب العالمین دی پاک بارگاہ دے اندر او بھی عرض کر دیے مولا
جیڑا تیرا حکم سی میں انہوں پورا کیتا ہے اے جان تے جا سکتی ہے لیکن تیری شرع دا میں جناب والا حکم نہیں موڑ سکتی او خدا دیا بندیا مومن بندے دے اتے امتحان تے ضرور آندا ہے لیکن اللہ رب العالمین انہوں ذلیل نہیں کردا ہے درویش اس بی بی نے جان مولا دی راہ دے اتے رکھ چھڑی ہے اللہ رب العالمین نے اس بی بی دی لاج انج رکھی ہے آگ جناب والا بجھنا شروع ہو گئی ہے اللہ رب العالمین نے اس مسلمان بچی دی نال عزت بچائی ہے نال زندگی عطا فرمائی ہے ہاں معلوم ہویا اگر اللہ رب العالمین دی پاک بارگاہ دے اندر سچے دل دے نال جھک جائے گا اللہ رب العالمین جناب والا عزت بھی بچا لے گا اے عورت دا مقام اللہ رب العالمین نے اتنا بلند کیوں رکھیا ہے کیوں انہوں گھر دے اندر رہن دی جناب والا پابند کیتا ہویا ہے کیونکہ جدوں عورت گھر دے اندر بیٹھے گی پردے دے اندر بیٹھے گی حیا دے اندر رہے گی اللہ رب العالمین دے نزدیک ہوندی جائے گی جدوں اے عورت گھر دے اندر بیٹھ جائے گی جدوں اے پتر جمے گی کوئی ایوبی بن جائے گا کوئی محمد ابن قاسم بن جائے گا کوئی طارق ابن زیاد بن جائے گا کوئی موسیٰ بن نصیر بن جائے گا جیرا آکھے گا میں اپنی جان تے دے سکنا ماں لیکن اپنی عزت دے اتے حرف نہیں آن دیاں گا او مسلمان آئی کافر نے حملہ جو کیتا ہے او دشمن سی انہیں دشمنی لئی ہے تیری میری دھی بہنوں نے باہر کڑیا ہے کدے دھرنیاں دی یار دے اندر کڑیا ہے کدے ترقی دی یار دے اندر کڑیا ہے کدے نوکری دی یار دے اندر کڑیا ہے کدے تعلیم دی یار دے اندر کڑیا ہے کدے یونیورسٹیاں دی یار دے اندر کڑیا ہے او دا اصل مقصد کی سی او جدوں مسلمان دی عزت بازاراں دی رونق بن جائے گی جدوں چھنویاں دی رونق بن جائے گی پھر جناب والا اے دی نسل دے وچ ایوبی مک جان گے اے دی نسل دے اندر محمد ابن قاسم مک جائے گا اے دی نسل دے اندر طارق ابن زیاد مک جائے گا جدوں اے لیڈی ہو جائے گی بازاراں دے اندر پھرن والی بن جائے گی پھر جناب والا جدوں اے جمے دی یا عمران خان بن جائے گا یا شیخ رشید رنڈا بن جائے گا یا جناب والا قوم نو لٹن والا فریدی ورگا بے غیرت بن جائے گا او مسلمانا اس کافر نے تے دشمنی کیتی ہے آتن میں اللہ دا قرآن بھی سنایا ہے نال نبی دا فرمان بھی سنایا ہے آج بھی وقت ہی اپنی دھی بہنوں انج پردہ کرا جی میں میری اماں نے کیتا ہے جی میں اللہ دے قرآن نے حکم فرمایا ہے اگر آج پھر عظمتاں لینا چاہنا ہے پھر اپنی دھی بہنوں انج پردہ کرا جی میں سیدہ پاک نے کیتا ہے رب پتر حسین دے غلام عطا فرمائے گا